قبر نو اڈیکاں روز رہندیاں نے تیریاں موت گھر تیرے روز مار دیے پھیریاں قبر نو اڈیکاں روز کلا ایتھے آئے تے کلا ایتھو جانائی ایتیاں پتا تیرے آنا کم تیرے آنائی جنہ لئی تو راتی دینے کریں ہیرا پھیریاں قبر نو اڈی کا روز تے گل سننے والی جے سید محمود آلے توجہ ادھر میرا ایک بندہ آتا ہے میں اینے مربے دا مالک ہاں اینیاں زمینہ دا مالک ہاں اینے مکانہ دا مالک ہاں اللہ اللہ مان کانو کرنائے اپنا بھروسہ نیوں تیرا کڑی پل دا کرنا ہے مان پلا دس کیڑی گل دا تیریاں تے ساواوی نہیں بندیا اے تیریاں پاکستان قرآن و سنت دی کستوری حضرت مولانا حافظ محمد یوسف صاحب پسروری ایک بار رب دا نام بلند کرو نعرہ تکبیر ما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون انسان کا جسم کیا ہے جس پہ نازاں ہے جہاں ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان خون کا ہے اس میں گارا اور اینٹیں ہیں ہڈیاں چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسمان بھئی دی ایکو بند کر میں کہنے ڈبلنگ بند کر سادہ چلا موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا تیریاں میریاں آکڑا کس کارے تو ہی ٹہ پینا موی ٹہ پینا صدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو کچھ گزرے گی جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا تیرا میرا مسافرہ کی چگڑا نہ تو رہنا نہ میں رہنا سامعین محترم ہمہ قسم دی حمد و ثناء تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ اچھی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسے میرے ذمے مضمون لگایا گیا ہے فکر موت فکر قبر فکر آخرت دے حوالے دے نال اور میرے تو قبل شیر پاکستان میرے
انتہائی محترم حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ اپنے خیالات دا اظہار فرما چکے. اللہ تعالیٰ انہاں دا بیان کرنا ساڈے پائی امداد صاحب اور مولانا یوسف صاحب اور اتھوں دے جماعتی احباب سب دا اے پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے. اچھی کہہ دیو آمین. دنیا دے اندر ہر چیز دی وارنٹی موجود ہے، لیکن انسان دی نہ کوئی وارنٹی ہے تے نہ گارنٹی ہے. پکھا لین جانے ہاں وارنٹی ہے جی، اے فلانی چیز لین جانے، فریج لین گئے دی اینی وارنٹی ہے، گڈی لینے آؤ دی اینی وارنٹی ہے، اینے 1000 کلومیٹر تک دی وارنٹی ہے. انسان دی کوئی وارنٹی نہیں کہ انہیں رات نو سونا ہے پتہ نہیں سویرے اٹھنا بھی ہے کہ نہیں. اور دنیا دے اندر جیڑا مکان بنے ہے انہیں ٹہنا ہے، جیڑی دکان چلی انہیں ویران ہونا ہے، جیڑا پھل کھلیا ہے انہیں مرجانا ہے، جیڑا انسان کائنات دے اندر آیا ہے انہیں دنیا تو جانا ہی جانا ہے. کوئی انسان بھی اس دنیا چ ہمیش رہن واسطے نہیں آئے. اگر ہمیش ہے رہے گی وہ صرف عرشاں والی ذات ہے، او دے تو علاوہ کائنات چ کوئی بھی ہمیشہ رہن واسطے نہیں آئے. قرآن نے کیا ہے نا، کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. ہر چیز نو فنا ہے، بقا صرف عرشاں والے رب نو ہے. باقی دنیا دی ہر چیز فنا فل ہے. صحیح بخاری دی روایت ہے، حضرت موسیٰ دے کول آئے اسرائیل، کہنے لگے بھی میں تھوڑی جان کڈنا ہے. نبی موسیٰ جلالی طبیعت دے مالک سے انہوں نے چپیڑ ماری تے وہ فرشتے دا ڈیلا ہی کڑی چھڑے. وہ حق ڈیلا اپنی تلی تے رکھیا، اللہ کو گئے کہنے لگے اللہ جی میں تے تھوڑے نبی نو جا کے میں تھوڑی جان کڈن آیا، انہوں نے منو چپیڑ مار دیتی ہے تو میرا ڈیلا کڑ چھڑیا. رب نے اپنی قدرت نہ ڈیلا فٹ کیتا، فرمایا دوبارہ جاؤ تے میرے نبی موسیٰ نو کہو کہ بیل دی کانڈ دے اتے ہاتھ رکھے، ہاتھ تھلے جننے وال ہون گے انہیں سال میں زندگی عطا کر دیا. تے پھر فرمایا موت. اس طرح ہی اسرائیل آئے، سلام لئی، اللہ دا پیغام دیتا، فرمایا پھر اس تو بعد کی ہوئے گا ہے موت. نبی موسیٰ کہنے لگے پھر بھی جانا ہے ہونے ہی لے جا، پھر چو جانا ہے. اور میرے بھائی جانا ہی جانا ہے. جڑا انسان آیا انہیں جانا ہی جانا ہے، جان واسطے آیا ہے، رہن واسطے نہیں آیا. جڑے ٹر گئے نے انہاں ساڈے کو نہیں ہونا، اسی انہاں کو جانا ہے. جڑے دنیا تو چلے گئے، قرآن دا یہ فیصلہ ہے. فرمایا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیاں اعلان کر کے کہہ دیو کوئی فرد و بشر اس کائنات دے اندر رہن واسطے نہیں آیا. ہر انسان دنیا تو جان واسطے آیا ہے. آئیے کوئی انسان یا بشر
ہمیشہ ہمیشہ رہن واسطے نہیں آیا. آدم تو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام تک نظر پھیر لے, کوئی نبی بھی موت دے شکنجے کولوں بچ نہیں سکیا. ایک وقت آنا نبی عیسیٰ نو بھی موت آ کے رہنی ہے. نبی عیسیٰ تو لگ کے آمینہ دلال تک کوئی نبی بھی نہیں بچیا. میں تے گل کہنا جے میرے تیرے پیرو مرشد موت دے کولو نہیں بچ سکے تے میں تے کس باغ دی مولیاں. کوئی ولی کوئی نبی اس موت دے کولوں بچ نہیں سکیا. بابا جی آندے نے نا نبی ولی ہور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے, موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے. اے چار دہاڑے کوئل واساں تے اڑ گئے تو جانا. اوے کر کچھ قبر قیامت لئی جتھے ہی نیت ٹکانا. آئیے قرآن اعلان پیا کردہ کل ان الموت اللذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادت فینبئکم بما کنتم تعملون. فرمایا میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا کہہ دیو تسی موت دے کولو جنہ مرضی نس لو, موت دے کولو جنہ مرضی پج لو, موت دے کولو اپنا پنڈ چھڑ کے تے ٹوبے چلا جا, ٹوبا چھڑ کے پرا کمالیے ٹر جا, کمالیہ چھڑ کے پرا ویاڑی ٹر جا, ملتان ٹر جا. تو اپنا علاقہ چھڑ کے کسے ہور علاقے چلا جا, اپنا ملک چھڑ کے کسے دجے ملک دے اندر چلا جا. جیڑا وقت مقرر ہے تے جگہ مقرر ہے, اس جگہ دے اتے تیری میری ملاقات جیڑی ہے موت دے نال ہو کے ہی رہنی ہے. تفرون منہ فإنہ ملاقیکم, اے دینا ملاقات ہو کے رہنی ہے. ہن قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون. اللہ دے نے اسی ایک فرشتے دی ڈیوٹی مقرر کر دیتی ہے, او دا کامی جانا کڈنا ہے, ہور او دا کامی کوئی نہیں. او آؤندا ہے ماواں دیاں گوداں چ کھیڑ دے بچے لے جاندا ہے, او آؤندا ہے نکے نکے بچیاں دے کولوں ماپے کھو کے لے جاندا ہے, او آؤندا ہے بھیناں دے کولوں ویر کھو کے لے جاندا ہے, او آؤندا ہے ماپیاں کو جوان پتر کھو کے لے جاندا ہے, او آؤندا ہے بڈھے ماپیاں دے کولوں جوان بیٹے کھو کے لے جاندا ہے, او بھیناں کو بھرا تے بیوی کو خاوند تے بچیاں کو باپ کھو کے لے جاندا ہے, جماعتاں کو خطیب کھو کے لے جاندا ہے. او کسے دیاں لوڑاں نہیں ویندا, کسے دیاں تھوڑا نہیں ویندا, او کسے دیاں ضرورتاں نہیں ویندا. او آوندا ہے خالی ہاتھ جاندا, بولیا جے بولیا جے, خالی ہاتھ جاندہ نہیں. کیوں؟ فیصلہ رب رحمان دے. فرمایا کل شیء حالک الا وجہہ لہ الحکم والیہ ترجعون.
ویکھ لے نا کتے قرآن اعلان کر رہا اور مثال دے رہا ہے وَاضْرِبْ لَهُمْ مَثَلَ الْحَيَاةِ الدُّنْيَا كَمَاءٍ أَنزَلْنَاهُ مِنَ السَّمَاءِ فَاخْتَلَطَ بِهِ نَبَاتُ الْأَرْضِ فَأَصْبَحَ هَشِيمًا تَذْرُوهُ الرِّيَاحُ وَكَانَ اللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ مُقْتَدِرًا۔ اور میرے جٹ پراؤ زمین واندے ہو وچ کنک سٹ دے ہو اتے سہاگا مار دے ہو وہ کنک دے دانے زمین دے پیڑ چ تر گئے جویں گندم زمین دے پیڑ چ میں تے تو بھی ایک دن ماں دے شکم چ ساں وہ گندم دے دانے نے زمین دے پیڑ چو جنم لیا تو ماں دے پیڑ چو جنم لیا بچپنا اس فصل تے بھی آیا ہے بچپنا تیرے تے بھی آیا ہے جوانی فصل تے بھی آئی ہے جوانی تیرے تے بھی آئی ہے وہ پک گئی تو بڑھا ہو گیا تے کئی ایسے فصلہ نے جیڑیاں جوانی چی کٹ جان دیا نے بول دے نہیں کئی ایسے نے جڑے جوانیاں مان دے ٹر جان دے نے بڑھا پیو روندا رہ جاندا ہے قرآن آندا ہے نا فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ ایسرا چار پئی پئی ہے دوالے بیٹھے نے ماں بیٹھی ہے باپ بیٹھا ہے رشتہ دار بیٹھے نے تے باپ آندا ہے اوے پترا واریاں تے میریاں سن تے لے تو چلے ہیں اتو آواز آؤں دیئے بابا کون ہے جڑا کسے دیاں واریاں دیندہ ہے یہ میرا نظام ہے کہ بعض دفعہ بڑھے پیوانو جوان پتران دیاں میتاں چکنیاں ہی پہ جان دیاں کنیاں مثالہ نے تھوڑے پینڈ چھے میرا نظام ہے میرا فیصلہ ہے مان دیئے وے پتر تیرے پیشاب تے پخانے دیاں بدبوہاں میرے ناخنا چنی گئیاں تے جدائیاں دے کے پہلے ہی ٹور چلے آئیں اللہ اللہ بیوی آن دیئے اینا بچیانو باپ نہیں لبنا اللہ آئیے ذرا غور کیجئے پہنا دیا نے ساڑھے سراتے پیار کون دے گا یہ سارے اپنیاں لوڑا نو رون دے نے تھوڑا نو رون دے نے کسے نو کو نہیں گرد پہ دینا اگے قبر چکی بڑھنا ہے اوہ دی ماں پیاری تے باپ پیارا رو رو نیر بہاوے آکھن بول بچا ایک واری آکھن بول ابا ایک واری تیرا بولن اج پاوے ہون کیوں کر بولے جند نمانی جد صدا آیا الہی اوے مار مروڑ کے بن لے چلے اے رب دے سخت سپاہی بیٹا اللہ للے نا تے بڑی وڈی ازمائش بھائی امداد دا بیٹا بھی فوت کڈا کو بچہ ہی 11 سال دا اللہ یہ تھے ان میں حدیث لگا ایک سنان بڑی توجہ نہ سنیا جی سارے جاگا نہیں ڈے ہو نا جدوں بچے دی روح قبض کر کے فرشتہ آسمان تے جاندہ ہے نا تے اللہ نے یا ملک الموت اے ملک الموت قبضتا والد عبدی میرے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا سی وَقُرَّةَ عَيْنِهِ میرے بندے دیاں اکھاں دی ٹھنڈک نو چھینیا سی وَثَمَرَةَ فُؤَادِهِ میرے بندے دے دل دے پھل نو کٹیا سی مَاذَا قَالَ عَبْدِي ادو میرا بندہ کی آندہ سی تے فرشتہ آندہ ہے حَمِدَكَ وَاسْتَرْجَا اللہ جی تو اڈا بندہ دے کہی جاندہ ہی الحمدللہ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اللہ جو الحمدللہ ہی پڑھی جاندہ فرمایا وہ ایڈے اوکھے وقت او دے بچے دی میت پئی ہے تے الحمدللہ کہی جاندہ ہے میریاں حمدہ تے اِنَّا لِلَّهِ پڑھی جاندہ ہے اور گال سن لو سید محمود والے ہو اللہ کی آندے نے
اللہ دے نے وَبْنُو لَهُ بَيْتًا فِي الْجَنَّةِ اے دا جنت ایک محل بنا دیو وَسَمُّوهُ بَيْتَ الْحَمْدِ تے او دا نامی بیت الحمد ہی رکھ دیو سبحان تے مولانا رفیق مدن پوری اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما وہ ترجمہ کر دے ہوندے ہیں نا جانے بجے ملکاں پوچھے میرا عبد کی کردہ کین فرشتے حمد تیری نال انا للہ پردہ حکم کرے رب فرشتیاں تائیں جنت اندر ایک محل بناؤ نام اس دا حکم میرے تھی بیت الحمد ٹکاؤ اور میرے بھائیو آزمائش تے بڑی ہے بڑا بڑا امتحان ہے بڑا بڑا پیپر ہے کہ بیٹا دنیا تو چلا جائے بڑے پے دے اندر ٹر جائے اللہ اللہ جوانی دے اندر بچہ ٹر گیا ہے تے بڑھے ماپے مر جاندے نے لیکن فیصلہ میرے رب دا ہے او دے فیصلے دے اگے کوئی کائنات دا بندہ کھنگ نہیں سکدا او دے اگے کوئی بھی زور نہیں مار سکدا تے پتہ ہے کہ موت کی آندی ہے موت آندی ہے موت نام ہے کہندے میرا تے جس گر قدم ٹکاواں دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں رستم جے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے میں لکما کر لکمان جیاں تھی حکمت مان تروڑے موسیٰ جے پیغمبر میں تو ایک پل مولت نہ پائی آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی اے شطرنج حیاتی والی تے لگ دیئے بہت پیاری اوے کھیڑ گئے نی لاکھ ہزاراں تے اوڑک بازی ہاری دور گیا تے وچھڑ گیا دی تانگ نہیں دلاں تو جاندی ہتھی جنانو دفن کر لئیے مکیے آس دلان دی قرآن کہندہ ہے اسی اللہ دے نے اسی جان کڈ لئیے سارے رشتہ دار بیٹھے نے ترجعونہا ان کنتم صادقین اللہ دے نے اپنے رشتہ دارانو بلا اے بابیانو کٹھیاں کر لے پیر سارے بلا لے گدی نشین بلا لے دنیا دے ڈاکٹر تے حکیم کٹھے کر لے جیڑی جان میں کڈی ہے انہاں کہہ واپس ہی لٹا دے انہوں نے کہا واپس ہی پا دین تو جو ہے نا بڑا بابا فلانا بابا بڑی کرنی والا ہے بول دے نہیں آدھے نے کہ نہیں وہ بولو دے صحیح کی ہویا جو تو ہی فکر آخرت دا مقصد ہے نہیں کہ تو ہی فکر آخرت بن جو تو ہی کوئی جواب ہوں ہاں کرو کوئی دیو منو جواب فلانا بابا بڑی کرنے اللہ نے میں جان کٹ لیا انہوں کہا واپس پا دے تو یہاں کہ بابے نو کہا تیری جان کٹ ہی دے یہ بزرگ نو کیا یہ کی کرن جو گنے کچھ بھی نہیں کرن جو دوسرا مقام اللہ فرمان دینے کلا اذا بلغت التراکیہ وکیل من راک والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق راک دا مانا پتا کی راک اندھے نے رکیے وچو دم کرنا ایتھے جان پہنچی ادھر میرے آل ویکھو حلق تے اندھے نے ایتھو کو دم کرنا لائی بلاؤ آن کے دم کر دے تے ساڑھے بابے دی موت دے شکنجے کو لو جان چھٹ جائے ہونے تے دم کرن والے آن دے دم بھی اثر نہیں کر دے
حکیماں دیاں پڑیاں بے اثر نے، ڈاکٹراں دیاں دوائیاں ٹیکے تے گولیاں بے اثر نے، کوئی رشتہ ناتا تیرے کم نہیں آ رہا، نہ تیرا بھائی تینو موت دے شکنجے کولوں بچا سکدا ہے، نہ تیری بیوی تے بچے بچا سکدے نے، نہ تیرے رشتہ دار، بلکہ کی آندے نے وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ۔ او یارا لتاں ماردا ہے، لتاں پھڑ کے سیدھیاں کرو تے نالے لتاں پھڑ کے رکھو، ہلائے نا۔ یہ جنہ واسطے سارا کچھ کرنا ہے تینوں پھڑ کے مروان دے، بولتے حسن دی گل نہیں، یہ دے بازو سیدھے کر دیو بھائی، لتاں سیدھیاں کر دیو، ایتھے جان پہنچیے تے ہن کی آندا ہے فلا صدق ولا صلی، نہ میں صدقہ کیتا نہ میں نماز ہی پڑھی۔ بے نمازو اور نمازاں نو ضائع کرنے والو، بے نماز دی روح آقا فرماندے نے او دے جسم چو ایویں نکل دیئے جویں مل مل دا دوپٹہ ٹینگرا تے پا کے کھچیا جائے تے لیر لیر ہو جاندا ہے، اور فرشتے دے منہ تے چنڈا مار دینے بے نماز دے منہ دے اوتے، آندے نے خبیث روح نکل۔ یہ قرآن دے اندر ایک کہہ چاہتا ہے اللہ آندے نے کڈ وہی اپنی جان ان کڈ دا کیوں نہیں؟ اپنی جان خود کڈ اسا نہیں کرنی۔ بے نماز دی روح جیڑی ہے ایویں نکل دیئے جویں مل مل دا دوپٹہ ٹینگراں تے پا کے کھچیا جائے تے لیر لیر ہو جاندا ہے۔ نمازی دی روح دے جسم چو ایویں نکل دیئے جویں مشک چو آسانی نہ پانی نکل آوندا ہے۔ نمازی دی روح نو VIP پروٹوکول دتا جاندا ہے، تے جڑا بے نماز ہے اے دی روح نو گلیز ترین گندے بدبودار ٹاٹ ہوندے نے، جنہ دے اندر فرشتے لپیٹ کے اتے کر دینے، آسمانہ دے دروازے بند ہو جاندے نے، ستہ آسمانہ چ بے نماز دی روح دیاں بوآں پھیل جاندیاں نے۔ اللہ آندے نے دی روح نو پرا سجین دے اندر سٹ دے ہو، اوہ بے نماز مر گیا ہے تے اللہ دیتے 4 لانتاں پاندے نے، آندے نے اولا لک فاولا ثم اولا لک فاولا۔ اوہ بے نمازہ تیرے تے لعنت ہوئے، لعنت ہوئے، پھر تیرے تے لعنت ہوئے، پھر تیرے تے لعنت ہوئے۔ بے نماز مر گیا ہے۔ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے بے نماز نو غسل بھی نہ دیو، بے نماز نو کفن بھی نہ دیو، بے نماز دا جنازہ بھی نہ پڑھاؤ، بے نماز نو مسلمانہ دے قبرستان چ دفن بھی نہ کرو۔ جیڑا بے نماز مرے ہے اے دی موت بڑی پیڑی ہے۔ نمازی جاندہ ہے اے دی روح نو قبض کرن واسطے فرشتے آؤندے نے، انہاں دے ہتھاں دے اندر بہترین قسم دے رومال ہوندے نے، اے دی روح نو او لپیٹ دینے اس بہترین رومال دے اندر، اللہ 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 بہترین رومال دے اندر لپیٹیا جاندہ ہے تے نال کی آندے نے یا ایتھا النفس المطمئنہ۔ اللہ منو تھوانو اینا لوکاں جو کر دے، اچھی کہہ دیو پھر کہہ دیو یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما یہ فوت ہوئے نے طائف چ، طائف دے اندر ایک انہاں دے نام دی مسجد بھی ہے بڑی وڈی، لائبریری بھی، اس لائبریری چو پتھر موجود نے جنہاں دے اتے حضرت عبداللہ بن عباس نے خود قرآن لکھیا ہے، وہ آج بھی ہے میں ویکھ کے ہے، اوتھے ہی قبر ہے۔ حضرت عبداللہ بن عباس جو دنیا تو فوت ہوئے نا، انہاں نو غسل دے کے کفن دے کے رکھ دیتا گیا تے چٹے
چٹے رنگ دا ایک پرندہ بڑا خوبصورت آن کے انہاں دے کفن چ وڑ گیا. انہاں انتظار کیتا بھی چلو پرندہ وچوں نکلدا ہے تے پھر دفن کرنے آ. گھنٹہ آدھا گھنٹہ گھنٹہ ڈیڑھ گھنٹہ وہ پرندہ نکلے ہی نہ وچوں تے کوئی ڈردا پھولے بھی نہ کفن نو. اوویں ہی پھڑ کے نا حضرت عبداللہ بن عباس نو لاہت چ رکھیا ہے اتے مٹی پا دیتی جاندی ہے. قبر مکمل ہوئی تے دعا لگے نے کرن تے قبر دے سرانے والوں آواز آندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اے نہیں مومن، اے نے وی آئی پی لوگ. دنیا تو مرنا تے ہر ایک نہیں، لیکن جڑی خاتمہ بالخیر تے موت آ جائے موت ہوئی ہوندی. کئی شراب پی کے مر جاندے نے، چرس پی کے مر جاندے نے، ٹرک تھلے آ کے مر جاندے، خودکشی کر کے مر جاندے نے. یہ بھی تے مردے ہی نے. تے کئی وہ لوگ نے جڑے مرن لگیاں کلمہ پڑھ لیندے نے تے انہاں دا بیڑا پار ہو جاندا ہے. دعا کریا کر اللہ اسلام تے زندہ رکھے، ایمان تے موت دے. شیخ القرآن فرمایا کر دے سننا میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا ایکو پھر آئے اتھو نظر بچا کے ٹر چلیے اگے سفر بڑا لمیرا ہے. جا ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دی غم شادی نو ایتھے پائیاں وچ نکھڑا ہے ایتھے قبران دے ٹھیر اچھرے نی دس تھلے وس دے کیڑے نی کئی تیرے تے کئی میرے نی اے اجڑے آندہ ڈیرا ہے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو بھیرائے. اللہ اللہ گل بڑی باکمال جدو آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ ساڑی لگی توڑ نبا اللہ ساڑا ساتھ نبی دے سنگ بتھیرائے. ادھروں روح نکل جاندی ہے ادھروں آندے نے ابیران دی کڑی لا لو ابیران دے کپڑے بھی لا لو اوویں نہیں لیندے تے کینچیاں نہ کٹ کے ہی لا لو. ہن تو لٹھے دا سوڑ پایا ہے بوسکی دا پایا ہے کرنڈی دا پایا ہے اوویں نہیں لیندے کینچیاں نہ کٹ کے ہی لا لینے نے. تے آندے نے اتھو مولانا یوسف دا پتہ کرو فلانے مولی صاحب دا پتہ کرو عمر حیات ناگروی دا پتہ کرو آن کے ساڑھے پیو تے 2 لوٹے پانی دے ہی پا دوے. او جنہ واسطے حلال تے حرام دی تمیز نہیں کردا جنہ واسطے پہناں دے حق ماری جانا ہے پراواں دے حق ماری جانا ہے یتیماں دے حق کھائی جانا ہے. اج انہاں بچیاں نے تیرے بدن تے 2 لوٹے پانی دے بھی نہیں پائے. بول دے نہیں اس طرح ہی ہے نا. تو پھر پتہ ہے کفن بھی ملنا ہے کہ نہیں پتہ ہے قبر ملنی ہے کہ نہیں. کفن چوی شک کے قبر چوی شک کے موت برحق کے موت ہونی ہونی نہیں. تو ضیاء اللہ کی 11 سال صدر بھی رہا ہے جرنیل بھی رہا ہے نہ قبر ملی نہ کفن ملیا ایک ٹوپی پھڑ کے اسلام آباد نپی. دیکھو نا ماں دی ہدیر کوٹری چو جدو بندہ دنیا تے ہوندہ ہے او دے لک گل کچھ ہوندہ ہے بولیا جی نا لکوں بھی ننگا دے گلوں بھی ہتھوں بھی کھالی تے پیروں بھی تے قبر دی ہدیر کوٹری چ جاندہ ہے ہتھوں پیروں کھالی لکوں گلوں ننگا ہو تے تھوڑا جسم ٹکھنوا سے 2 چادراں جیڑیاں نے لپیٹیاں جاندیاں نے جنہاں نو سیڑ بھی نہیں وج دی. بول دے نہیں وہ بھی قسمت چنگی ہوئی تے 2 گز کپڑا لب جے گا نہیں تے اوقات کی آیا بھی کھالی جانا بھی کھالی ہے تے نیر کا دا چکیے. بندے آ تو اپنی
औकात नू पहचान ले कबर वाली उस काली रात नू पहचान ले बंदिया तू अपनी जिन्ना नल टुरदा सै तू हिक तन के अज कबरां नू ले चले तेनू जाजी बन के उठ जरा लाड़िया ए बरात नू पहचान ले उठ जरा लाड़िया ए बरात नू पहचान ले बंदिया तू अपनी औकात नू पहचान ले ते जिन्ना वास्ते दिन रात हलाल हराम दी तमीज नहीं करदा ला के हुदार तेरा ए यार तेरे चले नी मिट्टी दियां बुक्कां तेरे मुंह ते मार चले नी तेरी ए औकात नू पहचान ले बोलो यही औकात है ना साड़ी सारियां दी बोलते नहीं अगली गल सुनने वाली है जरा माल कट्ठा करना पिया औदा हक मार औदा मार कदी बेटियां दे हक खो के ते अपने पुत्रां नू पिया देना है आखिर की है जरा गौर करिए तेरे पिछों औलाद तेरी पानियां ने फंडियां माल तेरे दियां फिर पैनियां ने वंडियां कफन दी चिट्टी जई सुगात नू पहचान ले अल्लाह तेरे पिछों तेनू किसे याद भी नहीं करना तेरी आई दोस्ता फिर किसे भी नहीं मरना मौत दी अनोखी जई वारदात नू पहचान ले बंदिया तू अपनी ऐ औकात दुनिया तो चला गया मड़ा मुई मिट्टी दे अंदर चला गया जग्गा दे पीर फरमांदे ने जेड़ा बेनमाज बंदा इहदी कबर दे अंदर काले शाह रंग दे दो फरिश्ते आउंदे ने इन्हां दियां अखां नीलियां हुंदियां ने ये आन के बंदे नू ठांदे ने आंदे ने दस मन रब्बो का तेरा रब कौन है ये बेनमाज कहंदा हा हा लादरी मैनू नहीं पता रब किनू कहंदे ने पुछदे ने मन नबियों का तेरा नबी कौन है आंदा हा हा लादरी मैनू नहीं पता मां दीनों का तेरा दीन केड़ा है आंदा हा हा लादरी मैनू नहीं पता उतो आवाज आउंदी है अन कज़ब अबदी मेरे बंदे ने झूठ बकिया झूठ बोलिया फाफरेशू मिनन्नार एदी कबर दे अंदर बिस्तर भी जहन्नम दी अग दा ला दियो वाल बेसूह मिनन्नार इनू जहन्नम दी अग दा लिबास पहना दियो वफ्तहू लहू बाबन इलन्नार जहन्नम दी अग दा एक दरवाजा एदी कबर दे अंदर खोल दियो इधर मेरे वाल वेखो जग्गां दे पीर फरमांदे ने इस तरह दो हत्थां दियां उंगलां नू मेरे नबी ने दाखिल कीता है एदियां दोवें दीवारां मिल जांदियां ने एदियां सज्जियां पसलियां खब्बे पासे खबियां सज्जे पासे और ये 99 सप मुसल्लत कर दिते जाते हैं एक घट 100 एक डंग मारेगा 40 साल तक ओदा जहर नहीं जाएगा वो सप जेड़े ना एक डंग मारेगा 40 साल तक ओदा जहर नहीं जाएगा आका फरमांदे ने बेनमाज नू कबर दे अंदर अल्लाह दे फरिश्ते लोहे दियां गुरसा ना मारदे ने ये चीखा मारदा आहो बका करदा एदियां चीखा नू तुहाडे डंगर सुनदे ने आका फरमांदे ने एदियां चीखा नू तुसी सुन लवो तुसी मुर्दे कब्रस्तानां च दफन करने ही छड्ड दिओ ये कदी फिक्र कीता है भी 99 सप होने ने ते फजर बिस्तर ते रहन डई बोलते नहीं को आम बंदा कहे ना मैं तेरे बिस्तर ते राती भूंड वेख्या डेमू वेख्या तई बिस्तरा झाड़ने नींदर नहीं आउंदी आम बंदा कहे भी भूंड वेख्या
ہن جڑا جھوٹ بھی بول سکدا ہے مذاق بھی کر سکدا ہے اودی گل تے تینوں بڑا اعتبار ہے سوندا نہیں بستر جھاڑنا ہے تے پوری کائنات دا سچا سردار کے تیری قبر چ 99 سپ ہونے نے پھر فجر دے ٹائم تینوں نیندر کیویں پی جاندی ہے بول دے نے فجر کس طرح بستر تے گزر دیے مؤذن دے کہہ رہے ہیں الصلاۃ خیر من النوم او نیند نالو نماز بہتر ہے احیانا نہیں نیند بہتر ہے نبی دیکھ صحابی نا لوہے دے اوزار بناندے سن اوزار لوہے دے اوزار لوہا گرم کیتا ہے لال سرخ کیتا ہے اگے رکھیا ہے تھوڑا چکیا ایتھے لے آندا ہے ادھر میرے حال ویکھو سارے جنے ایتھے لے آندا ہے ادھروں آواز آئی مسجد نبوی چوں اللہ اکبر تے تھوڑا اتھے ہی چھوڑ چھڑیا تے کول ایک صحابی بیٹھا ہی اور کہنے لگا یار چکیا تے اسی تے مار لینا سی کہنے لگے ادھروں آواز آئی اللہ اکبر اللہ سب تو وڈا ہے جے تھوڑا ماردا پھر تھوڑا وڈا ہی رب وڈا نہیں سی بول دے نہیں ہن تھانوں اللہ اکبر دی آواز پیندی ہے تسی آندے ہو پٹھے وڈے نے رب تے وڈا نہیں نا ساڈے کام وڈے نے رب وڈا نہیں کٹے تے مجھاں وڈیاں نے ساڈا رب وڈا نہیں سعید بن مسیب کبائر تابی گزرے نے 40 سالہ دے اندر ایک اثر دی تکبیر اولا رہی ہے او دن ماں فوت ہو گئی انہاں دے تکفین تدفین چ لگے رہے تے تکبیر اولا گزر گئی ورنہ سعید بن مسیب آندے نے 40 سالہ دے اندر کدی بھی ایسا نہیں ہویا کہ مؤذن نے اذان کہی ہوئے تو میں مسجد ویچنا ہوں تو ہی آنے ٹھیک ہے بانگ ہو گئی یہ چلنے یار یہ کال کا دی ہے میرے بھائیو ہر گناہ معاف ہے لیکن بے نمازی دی معافی کی حدیث کو نہیں جائے زانی دی معافی ہے چور دی ہے شرابی دی ہے بے نماز نو معافی نہیں جے اقیم الصلاۃ ولا تکون من المشرکین نماز قائم کرو مشرک نہ بنو جڑا بے نماز ہے مشرک ہے کیونکہ وہ رب دی نہیں من رہا اپنے دل دی اپنے من دی من رہا وہ دا من وڈا ہے رب وڈا نہیں تو ہن ایک بندہ پورا سال نماز نہیں پڑھدا تے وڈی عید ہوندی ہے 3-4 بچے کو دیندا ہے نال کو 3-4 اونٹ 7-8 بکرے تے بلے بلے وی حاجی صاحب نے کوئی قربانی کیتی ہے اتو آواز ہوندی ہے پورا سال مسیتے نہیں وڑیا تے قربانی کرن نو دلیر ہے میری عدالت چ تیرے واسطے مچھر دے پر دے برابر بھی اجر نہیں کیونکہ بے نماز مشرک ہے مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دے تے میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا اسی صرف مشرک انہوں آنا ہے جڑا غیر اللہ نو پوجے بے نماز مشرک جڑا ریاکاری واسطے عمل کرتا ہے ریاکاری بھی شرک ہے عمل دی قبولیت دیاں 3 شرطاں نے پہلی شرط ہے جڑا عمل نیکی ہوئے اللہ دی رضا واسطے ہوئے دوجی ہو نیکی نبی دی سنت اور طریقے دے مطابق ہوئے تیسرا رزق حلال ہوئے تو پھر نیکی قبول ہوندی ہے تو ہون ہر بندہ جڑا ہے اللہ ماشاءاللہ جنہ دے دل چ کوئی الہیت ہوئی بندہ دنیا تو مر گیا ہے قبر دے سپ تے ٹھوئیں بڑے زریلے نے انہوں قبر دے اندر جتیاں پہ رہیاں نے انہوں قبر دے اندر مارا پہ رہیاں نے لیکن میرے بھائیو جڑا مومن ہے او دنیا تو جاندہ ہے قبر دے اندر جاندہ ہے اللہ دے پیغمبر فرما دے نے انہوں رات دے ٹائم بھی دفن کیتا جائے یا صبح دے ٹائم دفن کیتا جائے جدو آن کے فرشتے انہوں اٹھا کے قبر چ بٹھان دے نے سامنے سورج غروب ہو رہا ہے فرشتے آن دے نے 10 وی من ربو کا تیرا رب کون ہے یہ فرشتے آنو آندہ ہے پیچھے ہٹ جو ٹھہر جاؤ سورج غروب ہوندہ ہے میری اثر دی نماز جان رہی ہے منو نماز تے پڑھ لین دیو اب اہلا نمازی نو قبر چوی نماز دے فکر ہے قبر چوی نماز دے فکر ہے نمازی فرشتے آندے نے ہون نمازاں پڑھن دے ویلے ختم ہو گئے ہون تے اجر لین دے ویلے شروع نے ہون اجر لین دے ویلے نے پڑھن والے ویلے مگ گئے
آندے نے من ربوں کا تیرا رب کون ہے؟ آندہ ربی اللہ. ما دینوں کا تیرا دین کیڑا ہے؟ آندہ دینی الاسلام. من نبیوں کا تیرا نبی کون ہے؟ آندہ نبی جی محمد صلی اللہ علیہ وسلم. وہ تو آواز آن دی ہے ان صدقہ عبدی، میرے بندے نے سچ بولے ہے. فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ. انہوں جنت دا بسترے دی قبر چلا دیو، جنت دا بہترین پوشاک انہوں پہنا دیو، جنت دا دروازہ دی قبر چ کھول دیو. نال آواز آن دی ہے نم سو جا کا نومت العروس، جویں پہلی رات دی دلہن سو جاندی ہے، اس دلہن نو او دے خامت تو علاوہ کوئی نہیں جگا سکدا، تینو میرے تو علاوہ کوئی نہیں جگا سکے گا. میرے بھائیو اللہ سنو موت دے تے ایمان والی دے. ایمان اچھی کہہ دو آپ بھی. قبر 5 دفعہ یاد کر دیئے تھوانو روز 5 دفعہ. اسی قبر نو 1 دفعہ بھی نہیں یاد کر دیو 5 دفعہ. تے کی آندی ہے انا بیت الدود، میں سپ تے ٹھویاں دا گھراں. انا بیت التراب، میں مٹی دا کچا مکان. فرش مٹی دا سجے کھبے مٹی اتے بھی مٹی، تے مٹی نہ مٹی بن جائے گا. اے جڑا وجود ہے قبر دی مٹی کھا جائے گی، صرف تیری ریڑھ دی ہڈی باقی رہے گی. انہوں عربی چ عجب الزم کیا جاتا ہے. اس ریڑھ دی ہڈی تے تیرا میرا وجود قائم ہونا ہے. لیکن بعض لوگ بعض اشخاص ایسے نے جسم جنہاں نو مرن تو بعد قبر دی مٹی کھاندی ہی نہیں. اونا چنبیاء دے وجود، شہداء دے وجود، صحابہ دے وجود، اولیاء دے وجود، پنجواں وجود جڑا قرآن دا قاری تے حافظ ہے، جدو دنیا تو مرد ہے وَأَوْحَا إِلَى الْأَرَضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ. اللہ زمین وال وہی کر کے اندر زمین نے تیرے اندر میرے قرآن دا قاری حافظ عالم آ رہا ہے، یہ دا گوشت نہ کھائیں. زمین آندھی اللہ کیویں کھا سکنی ہے؟ دے سینے ہی تے تیرا قرآن ہے. جی دے سینے ہی قرآن ہوئے انہوں قبر دی مٹی بھی نہیں جی کھاندی. تے جیڑا بندہ روزانہ ڈیلی قرآن پڑھ دا ہے نا، ڈیلی قرآن دی تلاوت کر دا ہے، قرآن دا یاری لاندہ ہے، پچھلی راتی اٹھ کے قرآن پڑھ دا ہے، سفر حضرت قرآن پڑھ دا ہے، ایدے وجود نو بھی قبر دی مٹی نہیں کھائے گی. نمازی قبر چ گیا ہے، ادھروں عذاب ہوندا نماز اگے آ گئی، دوجے پاسوں عذاب آیا زکات اگے آ گئی، ایک پاسوں آیا عذاب سرانے والوں تے روزہ اگے آ گیا ہے، پیندا والوں عذاب آیا قرآن اگے آ گیا ہے. نیکیاں بندے نو قبر دے اندر ایویں ٹھانپ لیندیاں نے جویں مرغی اپنے بچیاں نو اپنے پراں تھلے چھپا لیندی ہے. اور نبی علیہ السلام نے فرمایا جڑا رات نو سون لگیا سورہ ملک تے سورہ سجدہ پڑھ کے سوندا ہے، قبر دے اندر انہوں عذاب نہیں ہوئے گا. یا جیڑا بندہ جمعہ رات نو جمعہ والے دن رات نو فوت ہوندا ہے، جمعہ والے دن فوت ہوندا ہے، انہوں بھی قبر چ عذاب نہیں جی ہونا، او دا بھی خاتمہ بالخیر ہے. اللہ اللہ قبر یاد کر رہی ہے دن رات. انا بیت التراب، میں مٹی دا کچا مکان. انا بیت الظلمہ، میں نیرے دا گھراں. اُتے کئی بندے دیوے بال دے نے قبر اُتے بلب لائے نے بڑے بڑے وڈے. قبر آندی ہے اُتے جننے مرضی بلب لا لائے اندر روشنی نہیں ہونی. آنا ہی تے اپنی عملان دا دیا جلا کے آئی، اپنے عملان دا بلب بال کے آئی، عملان دا بستر لے کے آئی. انا بیت الوحدہ، میں تنہائی دا گڑاواں. کلے آئی تو آنا ہے، تیری بیوی بچے پہن پائی عزیز و اقارب رشتہ دار بیلی سجن کسے نہیں آنا، تو کلے آئی میرے چاہ ہونا ہے. تو میں تینوں پوچھ رہا گی آج میری پوچھتے ہوتے آکڑا کر کے چلنا ہے نا. اللہ دیاں دتیاں نعمتاں کھا کے ظالماں دے حکمہ دی بغاوت کر رہے ہیں. تینوں مرنا بھول گیا، قبر بھول گئی، موت بھول گئی، میدان محشر بھول گیا، قبر دیاں سختیاں بھول گئیاں نے. تائیں تے تیریاں میریاں نمازاں رہ رہی ہیں، تائیں تے سانو فکر کوئی نہیں، مسیتاں کھالی پئیاں نے.
کدی علماء بے نمازاں دے جنازے پڑھانے بند کر دین نہ خدا دی قسمیں تے مسیتے تھا ہی نہ رہے. صحیح گل ہے. صرف مولوی کہن کہ اج تو بعد میں بے نماز دا جنازہ نہیں پڑھانا. ویکھیا جی کیڑا بندہ ہے جڑا بے نماز رہندا. نماز پڑھو گے نا انشاءاللہ. ویکھ لیا جی قبر نو اڈیکاں روز رہندیاں نے تیریاں موت گھر تیرے روز مار دیے پھیریاں قبر نو اڈیکاں روز کلا ایتھے آئے تے کلا ایتھوں جانائی ایتیاں پتاں تیرے آنا کم تیرے آنائی جنہ لئی تو راتی دینے کریں ہیرا پھیریاں قبر نو اڈیکاں روز. تے گل سننے والی جے سیل محمود آلے توجہ ادھر میرا. ایک بندہ آندا میں اینے مربے دا مالک ہاں اینیاں زمینہ دا مالک ہاں اینے مکانہ دا مالک ہاں. اللہ اللہ مان کانو کرنا ہے اپنا بھروسہ نیوں تیرا کڑی پل دا کرنا ہے مان پلا دس کیڑی گل دا تیریاں تے ساواں وی نہیں بندیا اے تیریاں. کو بندہ کہہ سکتا سا میری بول دے نہیں پھر ایویں آندے ہو میں انہیں مربیاں دا مالک ہاں انیاں زمیناں دا تیری تے صاحب ہی تیری نہیں جڑی تیرے وچوں نکلن رہی. اگر کہ بندے دی ہے تے مینوں دسو. مان کانو کرنا ہے حسن تے جوانی دا زندگی تیری جیویں بلبلائے پانی دا ختم کر جانا تینوں موت دیاں نیریاں قبر نو اڈیکاں روز ایویں کانو چلیا اے جہان سارا ملیا خالی ہاتھ ہوئیں گا تو جدوں ایتھوں چلیا مجھاں گاواں ایتھے رہ جانیاں لویریاں. میرے بھائی میں دسنا ہے چاہنا مومن آدمی دنیا تو مرد ہے او دیاں شاناں ہی وکھریاں نے. جڑا بندہ اپنے پائی نو غسل دیندا ہے مرے نو سن لو یہ بھی اجر اہی ہے نا فلانا بندہ مردے نو آندا ہے آندے ہو کہ نہیں. لیکن جڑا بندہ اپنے مومن پائی نو غسل دیندا ہے پھر او دے جسم دے عیباں نو چھپاندا ہے. آقا فرماندے نے اللہ اس بندے دی 40 سال دے گناہاں دے اتے معافیاں دے قلم پھیر دیندے نے. جیڑا بندہ اپنے پائی دی قبر کٹ دے اللہ اے دے تے جنت نو واجب کر دیندے نے. جیڑا بندہ اپنے پائی دے اتے مٹھ مٹی دی پاندہ ہے قیامت دا دن ہوئے گا اے دے جدوں اللہ دی عدالت چاہے گا گناہ ہی گناہ ہونگے. اللہ پاک فرمان گے میرے فرشتیو ایک مٹھ مٹی دی لے کے آؤ نا. مٹھ مٹی دی لے آندی جائے گی. صحابہ دے نے اللہ دے رسول اے مٹھ مٹی دی کیڑی ہے؟ فرمایا اے او مٹھ جیڑی نے اپنے پائی دے بدن تے پائی سی. آج اس مٹھ مٹی نو ایک پلڑے چ رکھ دے ہو تے ایک پلڑے چ زندگی دے سارے گناہ رکھ دے ہو وزن کیتا جائے گا. میرے آقا فرماندے نے او جڑی مٹی اپنے پائی تے پائی ہے مٹھی کو اس مٹی دا وزن تیری زندگی دے گناہاں نالوں زیادہ ہوئے گا. تے اسی تے ہن مہا جنازہ ہی پڑھنے تے اتھوں ہی واپس قبرستان جتے کو گھٹ ہی بندے جاندے نے نا ادھے تو زیادہ واپس آ جاندے. نبی علیہ السلام نے فرمایا جڑا جنازہ پڑھدا ہے نا مومن دا بھائی دا اللہ انہوں ایک احد پہاڑ دے برابر نیکی عطا کر دینے. احد پہاڑ یعنی ایک قرات کڈا جڈا احد پہاڑ ہے
تے جیڑا بندہ اپنے بھائی نو دفن کر کے آندا ہے مٹی پا کے آندا ہے دعا کر کے آندا ہے اللہ انہوں 2 احد پہاڑ دے برابر نیکی عطا کر دے یہ حق کے اس بندے تے قبران دے اندر بھی بڑا عذاب ہونا جے صحیح بخاری دی روایت ہے آقا قبرستان جو گزرے نے آپ دی اٹھنی ڈرن لگ پئی بدگن لگ پئی صحابہ نے اللہ رسول اٹھنی نہیں کیا ہے فرمایا جڑے 2 قبران لینے انہوں عذاب ہو رہے ہیں اللہ رسول انہوں نے گناہ فرمایا کہ چگل خور سی دوجا پیشاب دے چھٹیاں تو پرہیز نہیں سی کردا انہاں دوواں نوں قبران چ عذاب ہو رہے ہیں ایون جتھے مرضی بہ کے پیشاب کر دینے بول دے نہیں اوتھے ہی تہمت چکیا جتھے مرضی بہ گئے پاکی پلیتی دا سانو پتہ ہی نہیں یقین کرو بھئی پانی تو علاوہ کوشش کریا کرو پیشاب نہ کری پیشاب دے چھٹیاں کو جنہ بچیا جاندہ ہے بچو یہ دی وجہ تو قبر چ عذاب ہونا ہے یمشی بن نمیمہ کئی بندے چگل ایتھوں چگلی چکی اوتھے لائی اوتھے چکی اوتھے جویں ہم ساڈیاں بیبییاں بھیڑاں نہیں بھیڑاں تیرے نال گل لگیاں کرن گاہ نہ کری بندہ پوچھے تو کاری نہ تینوں گاہ دسنا جو دین ڈئی تیرے ٹھڈ چ نہیں بچی تے بچ جائے گی چگلی دی وجہ تو بھی قبر چ عذاب ہونا ہے تے جنہاں دیاں مچھاں بہتیاں وڈیاں نے انہاں نوں بھی قبر چ عذاب ہونا ہے کئی بندیاں دیاں مچھاں نہیں ویندے ایتھوں ٹردیاں نے تے ایتھے ڈگن ڈیاں نے پانی پیندے نے پہلو مچھ وچ ڈوبدی انہاں نوں بھی قبر چ عذاب ہونا ہے اللہ سانو قبر دے عذاباں کو محفوظ رکھے میرے بھائیو قبر دے عذاب بڑے ہی سخت نے قبر دا شکنجہ بڑا ہی سخت ہے بڑی دیر ہو گئی ہے ایک واقعہ ہے کہ فوجی دا سکیم تے فوجی نکلے سن درمیان جی قبرستان سی ادھر بھی فوجی دوجے پاسے بھی فوجی وچوں دی کوئی ننگ دے سن چیز لینی دینی ہوندی سی ایک فوجی بیان کردا کہ میں قبرستان چوں ننگا پیا دن دے 12-1 دا ٹائم میری اچانک نہ ایک قبر تے نظر پئی تو قبر ایویں ہلے پئی اس طرح آندا میں اگے ہو کے نا سورج سر تے سی 12-1 دا ٹائم سی تو کہ ڈنگر نے پیر رکھے مورا سی میں او دے نال جا کے جدوں لا کے ویکھیا نا تے ایک ٹھواں میت نو ڈنگ مارے میت بھی ہلے تے قبر بھی ہلے وہ فوجی آندا ہے جیڑا رفل لگے چھرا نہیں لگیا ہوندا وہ چھرے نو میں وچ داخل کیتا رفل نو وہ چھرے دے نال اونوں ٹھوئے نو پیچھے کیتا پیچھے وہ پیچھے ہوندی بجائے میرے قبر چوں نکل کے میرے مگر لگ گیا چھوٹی جی چھپڑی سی جے وچ پانی جمع سی جتھے برتن دھونے میں وہ چھپڑی چ وڑ گیا میں چلو پانی تے نہیں وڑے گا وہ فوجی آندا ہے کہ میں چھپڑی چ وڑیا اس ٹھوئے نے چھپڑی دے پانی دے اوتے ایویں منہ ہی رکھیا تے چھپڑی دا پانی ایویں ابلیا جویں ہانڈی ابلدی آندے نے جنیاں لتاں میریاں اس پانی سننا وہ لتاں اس ٹھوئے دے زہر دی وجہ تو گل گئیاں دنیا دا کوئی ڈاکٹر حکیم نہیں چھڈیا لیکن اس ٹھوئے دے زہر نو ختم نہیں کر سکیا جدا ٹھواں اینا زہریلا ہے وہ پنڈ والے ہو دے سپ کنے زہریلے ہونگے آقا فرماندے نے وہ سپ قبر جو منہ باہر کڈ کے پھوک مار دے روئے زمین تے قیامت آ جائے سبزہ کوئی نہ نظر آئے کیوں نہیں اپنی قبر دی فکر کر دے کیوں نہیں میدان محشر دی فکر کر دے جانے قبر دے اندر جانے مٹی وچ دب دینا تینوں رشتے دارانے چہرہ ویکھ ڈر نہیں اے تیرے گوڑے یارانے گوڑیاں نے جنہ نال یاریاں اے تیریاں قبر نو اڑی کاروز پلا تیتھو نہیں ہندا تے برا بھی نہ کر تو بدیاں دے نال اپنی چولی نہ پر تو سچیاں نے سبے گلاں پسروری اے تیریاں قبر نو اڑی کاروس اللہ سنو قبر دا اللہ موت دا فکر کرن دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین
والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ ساڑے حالات تے رحم فرما، ساڑے گناہاں نو درگزر فرما، ساڑیاں نیک تمنا آرزواں پوریاں فرما۔ اللہ ساڑے پائی امداد صاحب تے بیٹے دی قبر نو جنت دی کیاری بنا۔ اللہ اس میرے پائی نو صبر جمیل عطا فرما، انہاں دی اہلیہ نو صبر جمیل عطا فرما۔ اللہ جنہ دیاں اولاداں دنیا تو چلیاں گئیاں سب دی بخشش فرما۔ جنہ دے والدین چلے گئے اللہ انہاں دے والدین دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا۔ اللہ میرے امی ابو چاچو جتھے لیٹے نے انہاں دیاں قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما۔ میری اہلیہ دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اللہ میرے پائی عبدالحفیظ ثاقب دی قبر نو جنت دا بغیچہ بنا، جنت دا بغیچہ بنا۔ اللہ اپنی رحمت نہ ٹھنڈیاں فرما۔ میرے اللہ جنہ دے جو عزیز و اقارب چلے گئے اللہ سب دی بخشش فرما۔ میرے اللہ جنہ علماء نے بیان کیتا قبول فرما۔ اللہ جنہ دوستاں ساتھیاں نے اللہ پروگرام کروایا ہے اللہ اپنی بارگاہ قبول کر لے۔ اللہ سنو سارے انو 5 ٹائم دا پکا اور ٹھکا نمازی بنا۔ اللہ سنو تکبیر اولا نہ نماز پڑھن دی توفیق عطا فرما۔ اللہ نماز دی سستی ساڑے بدنا چو کٹ دے، اللہ نماز دی سستی نو اللہ دور کر دے۔ میرے اللہ 5 ٹائم دا پکا نمازی بنا۔ اللہ جڑے اس مجمع بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جڑے بے نماز نے اللہ نمازی بنا۔ میرے اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما، میدان محشر دیاں ذلتاں کلو محفوظ فرما۔ میدان محشر دے اندر اللہ نبی دے جھنڈے لوائے الحمد تھلے جگہ نصیب فرما، نبی دی شفاعت نصیب فرما، پیغمبر دی شفاعت نصیب فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔